اچھا بھئی، لنگر کی دتا؟ استاد جی، مہندی دا مینیو سیگا چکن بریانی، سیلڈ، بوتلاں، رائتہ اور بوتل۔ گڈ۔ سیلڈ نہیں ملیا جی سانوں۔ اچھا، اگے۔ جی، اک بندہ آیا ویٹر۔ سیلڈ نہیں ملیا۔ جان دے یار، دو دو واری میں منڈیاں نوں سپیشل کہیا، ویٹراں نوں۔ اوہ رشین سیلڈ دی گل کرن دے آ تسیں۔ اوہ رشین نہیں، دوآ لوکل۔ اچھا، سادہ ملیا، ہاں۔ اک منٹ آ جا۔ اوہ بندہ آیا موٹا جیہا ویٹر سی کہندا، ہن اوہنوں ایہہ لگے کہ خورے کون آ، ایہناں دی اینی آہو تاہی ہو رہی۔ ہاں۔ کولڈ ڈرنک لیاواں، کولڈ ڈرنک؟ جڑ گیا اوہنوں ویٹر۔ Cold drink? Cold drink لیاواں؟ اک بڑا سوہنا گلاس سجا کے ایہدے مٹھے کول کہندا، "سر، ایہہ لو مبارکی دیو۔" مٹھا کہندا، "میں کاہدی مبارکی دواں؟ جیہدے بھرا دا ویاہ اوہنوں بلاؤ فیر۔" تے اچھا، میں وی کہواں سدھا ساڈے کول۔ میں کہیا، اوہ سامنے منڈا بیٹھا وا، ٹشو لپیٹ کے بوتل، تے جا اوہدے کولوں مبارک لے کے آ۔ امیر آدمی اے، میں کہیا۔ نہیں، نہیں، میرے کول آ گیا۔ میں کہیا، ہالے تاں سیٹ وی نہیں ہوئے، پٹ پھسن ڈئے آ۔ سانوں کوئی سیٹ ہو کے بہن تاں دے۔ سانوں پتہ لگنا سی آئے کتھے آ، کیہڑا پروگرام آ، لاڑا تے دیکھن دے۔ توں میں کہیا میرے اگے گلاس لیا، میں تھکنا کتے، میں کہیا وی میں کتے سگرٹ بجھاؤن ڈیا، لے کے جاؤ، کتے انجوائے کرو، پھرو ترو۔ نہیں، کہندا بھاجی، 1000 کہندا نہیں، بوتل پائی۔ کہندا، میں کہیا، "بھائی، بوتل ہیگی آ۔" "او لیا کولڈ ڈرنک لیا، کولڈ ڈرنک لیا۔" اوہ جدوں لطیفہ سنیا جیہڑا اوہ اک بندہ بادشاہ دے دربار چلا جاندا تے پان تھکی جاندا جگہ جگہ تے۔ سنیا؟ اوہ انج دا ای نا کوئی کریکٹر جیہڑا ہوندا، جیہنوں پتہ ای نہیں وی کی حساب ہوندا۔ ہاں جی۔ اوہ بادشاہ دے دربار چل جاندا تے پان کھاندا ہوندا، تے ہن بادشاہ دربار مہمان ہوندا بادشاہ دا، تردا پھردا پان کھائی جاندا تے اوہدے کدی ادھر ایہنوں، کدی ادھر۔ بادشاہ کہندا، "یار، ایہنوں روک، ایہہ کی کر رہیا؟" تے اوہدے نال نا اک بڑا چاندی دا برتن، تھک دان، تے اوہ بہت سوہنا، اوہنے ویکھیا نہیں کدی، اوہ سوچ وی نہیں سکدا وی ایہہ چ تھکنا۔ تے اوہ نا ہن جدوں انج کرن لگے نا تے اوہ ادھر نوں آوے، انج کرے تے اوہ عین مونہہ کر کے، اوہ فیر اوہدے مگر مگر، اوہ فیر انج کرے تے اوہنوں بچا کے انج۔ اینڈ تے غصہ چڑھ گیا، کہندا، "ایہنوں پرے کر لا، ہن میں ایہدے وچ تھک دوں، فیر چنگا نہیں۔" ایہہ تھکنا ای اے۔ کیونکہ اوہنوں پتہ ای نہیں۔ اوہدے دل چ ایہہ سی کہ کوئی ایڈا برتن۔ کوئی ہور۔ ایہنوں پرے کر لا، ہن میں ایہدے وچ تھک دوں، فیر چنگا نہیں۔ اوہ چکی پھردے آ مگر مگر۔ اوہ مگر مگر مگر۔ اوہ جناب جی، ایہہ اوہ حساب آ۔ جے اوہنے مٹھے نوں گلاس پیش کیتا تے مٹھا کہندا، "پرے کر لا ہن میں۔" نہیں، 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 ہالے تاں جا کے ایڈجسٹمنٹ ای نہیں ہوئی۔ میں تاں ایہہ کہنا، کالو تھوڑا پرے نوں ہو، سلمان، تسی اینج ہو جاؤ۔ اسیں بہن نے ترتیب بناؤنے، ایداں، "السلام علیکم جی۔" میں کہا، "مبارکی دے دو۔" نہیں، نہیں، سر جی، جو ایہدا بندا سی، سٹار آدمی آ، اوتھے 500 روپیہ کڈھ کے اوہنوں انعام دے، بھاجی، سلوٹ مار کے چل جاندا۔ بھاجی، اوہ ٹوٹل 80-90 روپے دے لے کے گیا۔ ایتھوں۔ ایداں ای۔ جی۔ خاصا تسی دھیان 30 اوہنے رکھے سی چھٹے لاؤن لئی۔ باقی بچا کے لے آیا۔ کل میں گیا نہیں۔ 50 اوہنے رکھے سی کہ کتے کوئی لاڑا ای آ جاندا یا کوئی بچہ کوئی ایسا یا دانش ای منڈا چک کے آ جاندا، 10 اوہنوں دیاں گے۔ اینج حساب نال اوہنے 80-90 روپے اوہنے رکھے سی۔ 10 دے متکا صرف مٹھے نے ای لایا وا۔ 30 روپیاں دے نال ایہنے انج سٹے 30 روپے وی کمرے چ چھت نظر آؤنی بند ہو گئی۔ نوٹ ای نوٹ۔